عبداللہ صاحب جو آپ حضرات کے سامنے نہایت ہی خوبصورت آواز میں تلاوت کلام پاک پیش کر رہے تھے۔ ابھی میں آپ حضرات کے سامنے دعوت دینا چاہوں گا ملک کے مشہور و معروف خطیب مقرر شیریں بیان شہزادہ اہل سنت بلبل مدینہ حضرت علامہ مولانا تاج محمود ریحان صاحب آف قصور وہ آئیں اور آپ حضرات کے سامنے نہایت ہی شیریں انداز کے اندر خطاب کریں۔ تاج محمود ریحان صاحب آف قصور۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على ولد محمد في البلاد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان آمنت بالله صدق الله العظيم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمين سب حضرات جڑے جاگدے ہو انہاں نال میں مخاطب ہاں، جڑے ستے ہو انہاں نال گل نہیں، جڑے جاگدے ہو واقعی جاگدے ہو تے با آواز بلند
اینی محبت نال درود پڑھو کہ اللہ پاک اس درود پاک دی برکت نال مینوں اور تانوں موت تو پہلے خواب وچ حضور دی زیارت نصیب نہیں اس رنگ وچ پڑھن نال تے تہاڈا درود شہر اس دیواراں نوں وی کراس نہ کرے، با آواز بلند محبت نال ذوق نال شوق نال پڑھو۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ علماء کرام تو علاوہ مجمع جنہ جاگ کے درود پاک پڑھے، اگر تانوں غصہ نہ لگے تے اپنے ہتھاں دی زیارت کرا سکتے ہو۔ جی اللہ پاک نے ایک ہاتھ دیتا ہے تے ایک دی زیارت کراؤ، جی دو ہاتھ دیتے پھر دونوں دی کرا دو۔ لو اللہ تواڈے ہتھاں نوں سلامت رکھے۔ جنہ درود پاک پڑھے ہاتھ کھڑے کیتے نے، دیگا پکڑن چ 1 گھنٹہ دیر ہے تے اینی دیر تانوں مولوی برداشت کرنا پے تے جنہ درود پاک پڑھے ہاتھ کھڑا کیتا ہے تھوڑی دیر واسطے نہ نیڑے آ جاؤ۔ اگے مولانا صاحب بیان فرما رہے سن، کتنا ماشاءاللہ پیارا بیان سی تے مجال ہے تسی 10 تو ماں سوئے ہو تو میں ذرا تھوڑا پڑھیا تو تواڈے ورگا ہی ہاں، میں کم علم ہاں تے میرے کول شاید یہ گل نہ ہو سکے کہ تسی اتنے فاصلے نہ بہ جاؤ۔ تے نال نہ خالی جگہ پئی ہے، پوچھ لو کسی کو جو نہیں دستی تے بھی خالی جگہ کتھے کتھے وے، آجو جناب اللہ تھوڑی دیر واسطے جو تواڈے تو تھوڑی سختی کیتی کدھر نہ سنانا چاہیے۔ تو نال اللہ پاک کولو دعا منگو کہ اللہ کرے اس نصیب دا لینٹر جلدی تو جلدی پہ جائے۔ آمین۔ رولا ہے نا کہ کارے اللہ پاک دا ہندہ کسے بندے دا تے اس پتہ ہی کی آکھنا سی چوجی صاحب، وہ آکھنا سی یار شریکہ میں تانے مارنگے کہ یار اجی اتنا اصلوی منجی وہ لت ہے کہ وہ 4 سال ہو گئے لینٹر نہیں ہو پایا۔ اے چونکہ اللہ پاک دا کارے تے ہر بندہ لنگ کے نا اکھا نیمیاں کر کے لنگ جاندہ ہے، کدی انہوں تے کدی ہے تے خوش نصیب ہوئے گا وہ بندہ جیدہ پیسہ اللہ پاک دے کارش لگے۔ سبحان اللہ۔ میں منگنا نہیں توڑے کو، میں ویسے کہہ رہے ہیں تے جڑے دیوار نال آپ بیٹھے ہو، اگر بیمار ہو تے کوئی گل نہیں، اللہ تانوں صحت عطا فرمائے تے جڑے صحت مند بندے نے ادھر تھوڑی دیر واسطے گیا۔ انتہائی واجب الاحترام معزز محترم سامعین حضرات، دین دی نسبت نال اللہ پاک نے اج پھر ایک مرتبہ حاضری دا موقع بخشیا ہے۔ ساڑھے انتہائی قابل احترام بزرگ حاجی شیر محمد صاحب، برادر عزیز جناب قاری محمد عرفان شہزاد صاحب، انہاں حکم فرمایا میں توڑی زیارت لئی حاضر ہو گیا ہوں۔ اسٹیج تے ڈسٹرکٹ سرگودہ دی نامور علمی شخصیت، عالم باعمل فاضل اکمل حضرت مولانا مفتی محمد یاسر صاحب دامت برکاتہم العالیہ جلوہ افروز نے، اور آج دے ساڑھے بیزوان جناب چودھری خالد صاحب، اللہ تعالیٰ انہاں دے رزق اچ صحت اچ اولاد اچ برکتہ نصیب فرمائے۔ انہاں نے نا ایہو جی روٹی کھوائیے کہ بس میں تے اے دعا کراں گا کہ اللہ پاک انہاں دے ڈیرے نو قیامت تک آباد رکھے۔ جی تو انہوں کسے مولوی کی دعا چاہیے دی ہوئے، تسی بھی روٹی کھوا کے دیکھ لے۔
اور تسی سیانے بڑے جے نا تانوں آکھیا سی بھئی غیر اللہ دے نا تے نہ دیا کرو تسی تے اللہ دے نا تے بھی نہیں دیندے وہ آندے نے نا بھئی کسی جمعرات نو نا اگے تے رواج ہوندے سی کہ لوکی مولویاں نو اپنے گھر لے جا کے روٹی کھواندے سن تے او مولوی صاحب نو جدوں دے نمازی نے دعوت دیتی تے او نال حاجی صاحب اپنے شاگرد نو بھی لے گیا تے اگے ٹیبل تے جدوں رکھیا نا کھانا شان تے اودے جو خوشمیل تے خوشبو آئی تے مولوی نے قسم چالی کہ میں زندگی دا آخری کھانا سمجھ کے کھانا تے اس اینا کہ کھادا کہ کھان تو بعد شاگرد نو کہندا پتر جُتی نہیں پہ دسدی تو اس شاگرد نے اگوں آ کے استاد جی میں بھی تہاڈا ہی پڑھیا نا میں اینا کہ کھادا ہے کہ مینوں تسی بھی نہیں دسدے ٹھیک ہے کو تھوڑی دیر ہلو جلو کو اکھا کھولو کو دین دی گل میں تواڈے نال کراں سب تو پہلے میں مبارکباد پیش کراں گا آ جڑی بیٹیاں نے قرآن پاک ناظرہ پڑھے ہیں کہو الحمدللہ کنیاں بچیاں چار بچیاں چلو 5 بچیاں تے 4 بچے شکر ہے 5 والا عدد بھی آیا تے 4 والا بھی آیا ہن تے سمجھ جاؤ اسی 4 دے بھی منن والے ہاں بولو 5 دے بھی منن والے پر 5 تک بندہ ادو پہنچتا ہے جدو پہلے 4 تک پہنچے کی خیال ڈائریکٹ ترائے تو تے بندہ 5 تے نہیں نہ جاندا وچ 4 آئے گا تے 5 بعد وچ آئے گا نا تے جڑے بچیاں نے قرآن پاک ناظرہ پڑھے ہے وہ بچے تے بچیاں انہاں دے والدین خاندان والے سب مبارکباد دے مستحق نے اور اس دی بڑی نعمت دے مل جان تو بعد خدا دا شکر ادا کرنا چاہیے ماں باپ لیکن ساڈے ہاں المیاں اے وے کہ جے ساڈا کو بیٹا دنیاوی اعتبار نال تھوڑا جہا اوپر چلا جائے نا تے دوجے پنڈ والے بھی آ کے انہوں مبارک دیندے نے جی مبارک ہوئے تھوڑا پتر پولیس وچ بھرتی ہو گیا تے جیدہ بیٹا حافظ قرآن بن جائے جیدی بیٹی قرآن پاک دی حافظہ بن جائے تے میرا خیال ہے اسی 90% اس نعمت نہیں سمجھتے مرنا ہے جے کہ نہیں بولو میں اسرائیل تے نہیں بولو مرنا ہے نا سارے کدی آپ جڑے علماء کرام نے نا جڑے تواڈے کول تانوں تقریراں سناندے نعتاں سناندے اے تواڈے کول جس اپنی تقاریر اور محفلاں جو سبحان اللہ پڑھن دی تانوں تکلیف دیندے ایویں ہی ہے نا اگر مسجد کا مولوی کدی جنازے تو پہلے ایک اور کام چا شروع کرے نا کہ بھئی جنازہ او بندہ پڑھ سکتا ہے جڑا پہلے کھلو کے دعاواں سنائے تو میرا خیال ہے تسی شام تو پہلے اس مولوی نے مسجدوں پڑھ دے انجی ہے کیوں تسی آکھنے مولوی ہے بھی ساڈے تے اعتبار کوئی نہیں بھی سانوں دعاواں نہیں ہوندیاں تو مولویاں نوں تے پتہ ہوندا ہے نا کہ ساڈے مقتدی کنے کو پانی سے بیچارے تاں نہیں پوچھتے آپ کدی سوچیا کر کہ باپ دی ڈیڈ باڈی ماں دی میت سامنے پئی ہوئے اور بیٹا پینٹ بھی پائی ہوئے شرٹ بھی پائی ہوئے ٹائی بھی لائی ہوئی ہوئے سروس تے باٹا دے شوز بھی پہنے ہون ہاتھ بن کے صفا چاکے جی پیچھے اس امام دے اللہ اکبر اگو انہوں ماں واسطے اللہم اغفر لی حینا و میتنا بھی پڑھنا نہ آوے فائدہ ہے اس اولاد دا بولو تواڈے تے مینوں شک کوئی نہیں تانوں سارے نوں دعاواں ہوندیاں نے میں کسی ہور دی گل پہ کردا بھئی جیڑا بیٹا اپنی ماں تے باپ نو آخری تحفہ دعا والا نہ دے سکے حضرت مفتی صاحب او دا کی فائدہ ہے بولو ہے کوئی فائدہ ہوتا
وہ ڈاکٹر بھی ہوئے، ماسٹر بھی ہوئے، انجینئر بھی ہوئے، ساریاں بلاواں ساریاں ڈگریاں وہ دے کول ہون، پر انہوں جی اللہم اغفر لی حینا و میتنا والی دعا بھی نہ پڑھنی آوے تے او دا کک فائدہ تے اے جڑے ساڈے علماء نے نا، مدارس والے، مساجد والے احباب حضرات، اللہ انہاں نو اپنی شان دے مطابق جزا عطا فرمائے۔ اے ہوئی تے آندے نے کہ بھی پتر نو پاویں جج بناؤ، پاویں وکیل بناؤ، پاویں ماسٹر بناؤ، پاویں ڈاکٹر بناؤ، پاویں انجینئر بناؤ، جو مرضی بناؤ، پر بیس تے بنیاد چنگی ہونی چاہیے کہ اُتے بلڈنگ چنگی بن جائے کہ پہلے اینو دیندار بناؤ، ان دی نماز سیدھی کرا، روزہ سیدھا کرا، اینو قرآن پاک پڑھنا آوے، تے اس تو بعد جو مرضی شے بن جاوے کوئی گل نہیں۔ تیرا بیٹا جدو دیندار ہوئے گا نا، اللہ کرے لگ جائے وہ تحصیلدار جا کے کہ انہیں ظلم نہیں کرنا، خوف خدا دی وجہ تو انصاف۔ تسی آندے ہوئے قرآن پڑھیے تے کی ہوندا ہے؟ مثال دے طور پہ اگر پاکستان مثال دے طور پہ انج ہو جاوے کہ ساری سیاسی پارٹیاں دے سربراہان کسے مسجد وچ کٹھے ہو جا اور انہاں سربراہان دے نال ایک پیڑے جے رومال والا مولانا صاحب رومال بن کے او بھی اتھے تشریف فرما ہون، مؤذن اذان پڑھے، نماز دا ٹائم ہو جائے تے نماز دا جدو ٹائم ہوئے گا، ایمانداری نال دسنا پاکستان دی سیاسی پارٹیاں دے سربراہان چوں اگر اتفاق ہو جائے تے مسلح تے کون آئے گا؟ رومال والا انہاں نام جان دے جے؟ بول چھٹو پھر لے چھٹو۔ مولانا فضل الرحمان صاحب، میں سیاست کی گل نہیں، میں سمجھان لئی ویسے ایک گل کی تھی۔ اگر یہ کہیے کہ باقیہ جو کوئی پڑھا لوے تے جواب ملے گا جناب یہ جڑے باقی نے انہاں کول دنیا دیاں ساریاں دولتاں موجود نے، پر انہاں دے سینے چ اللہ دا قرآن نہیں، اور کملی والے دے مسلح تے او ہوئی آ سکتا ہے جدے سینے چ ایک خدا دا قرآن ہو۔ سمجھ آ رہی ہے؟ تے اس واسطے دوستو اپنے بیٹیاں نو اینا بس مسلمان بنا کے مریا جائے کہ کم از کم وہ میرے تے تیرے مرن تو بعد ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب پڑھ کے حساب ثواب تے کر لیں۔ ہن تسی سبحان اللہ سنا دو تو میں انشاءاللہ کو دین دی گل سنا دوں، نہیں سارے مل کے بولو تھوڑا جہا اور زور لاؤ سبحان اللہ۔ کائنات کا خالق کون ہے؟ پیار نال کو پیار نال اللہ۔ کائنات کا مالک کون ہے؟ اللہ۔ اس اللہ پاک نے ہر بندے تھے اینیاں نعمتاں عطا فرمائیاں نے کہ اللہ پاک دی دیتی ہوئی نعمتاں نو کوئی شمار کرنا چاہے تے وہ گن بھی نہیں سکتے۔ مثال دے طور تے جس بندے کول ہاتھ نہیں، اللہ نہ کرے کسی حادثے جلایا ہو گئے، انہوں کدی پوچھ کے روٹی دا لقمہ کیویں توڑی دے، اور اگر یہ ہوئی روٹی دا لقمہ بندہ منہ چ لے لوے، اللہ پاک تیری زبان تو اگر یہ ٹیسٹ تے ذائقے دی صلاحیت کھو لوے، تینوں کیویں پتہ لگے گا کہ کنو دا ذائقہ کی ہے تے سیب دا ذائقہ کی ہے تے انار دا ذائقہ کی ہے؟ گوشت دے ٹکڑے دے اندر اللہ پاک نے کنیاں ساریاں صلاحیتاں رکھ دی، دیکھن لئی اللہ نے کی دیتا ہے؟
بولو یار اکھا اگر اللہ پاک خدا نہ کرے کسی حادثے سے اکھاں دے ویپر ضائع ہو جائے کدی سوچے کہ تیری میری اکھاں نوے ویپر کنے گرد و غبار تو بچا کے رکھ دے اور اگر اے ضائع ہو گئے تو ڈاکٹر کہے گا چھٹے مار تو چھٹے مارے گا تیری اکھ زخمی ہوئے گی تو کرو باہر نکلے تیرے تے خدا دی نعمتاں دی بارش تو اپنے گھر دے آنگن تے سین وچ قدم رکھے اگے سامنے تیری بیوی رفیقہ حیات موجود ہوئے اے خدا دی نعمت گھر دی دہلیز تو اندر قدم رکھے تیرے سامنے تیرا چھوٹا بیٹا آ جائے بیٹی آ جائے تے بولو اے اللہ دی بولو جب بیٹا پیدا ہو جائے تے وہ بھی بولو اللہ دی تے جب بیٹی پیدا ہو جائے ادھے چپ کر گئے رحمت کیا مسلمان دے معاشرے چ ظلم نہیں میری ماما بھیڑا بیٹیاں بھی تشریف لے کے آئیاں نے کیا مسلمان دے معاشرے چ ظلم نہیں اگر کسی دے ہاں مسلسل 4-5 بیٹیاں دی پیدائش ہو جائے سسا کی ہوندیاں نے ایسا نہیں رکھنا اس نوں ایویں بولو اے کڑیاں جمدی اسی ٹھیکا جائے سورا دی آندا یار نہیں ایسا نہیں رکھنا اس نوں اللہ دی مشیت کہندی ہے تو کہو جہا مسلمان ہے تیرا اینا بھی عقیدہ نہیں کہ بیٹے تے بیٹیاں دینا کون ہن سبحان اللہ بول وہ تینوں قرآن دی آیت پڑھ کے سنا فرمایا للہ ملک السماوات والارض لنگر ہے حوصلے سے رہو تھوڑی دیر سبحان اللہ بولا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء کسی پیر دا فیصلہ نہیں کسی گدی نشین دا فیصلہ نہیں کائنات دے خالق تے مالک تے رازق تے داتا تے دستگیر تے علا کل شیء قدیر کارساز حاجت روا مشکل کشا سب دا معبود ہر جگہ موجود میرے رب دا فیصلہ ہے کہ جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں جنوں چاہواں بیٹے عطا کر دواں جنوں چاہواں رلا کے تمہیں عطا کر دواں جنوں چاہواں کچھ بھی نہ عطا کراں یہ ساریاں میرے سارے اختیارات اللہ دی ذات کول نے چاہے تے آدم نو مٹی تو آدم پیدا فرما دے آدم دے وجود چوں حضرت حوا نو پیدا فرما دے اور چاہے تے سیدہ مریم دے شکم چوں بغیر کسی دے ہاتھ لائے عیسیٰ نبی نو پیدا فرما دے او میرا بے نیاز اللہ حاجت روا تے مشکل کشا اللہ اگر چاہے تے آمنہ دے لال جیسا شوہر ہوئے کائنات دے نبیہ دے نبی جیسا شوہر ہوئے ادھروں صدیقہ کائنات حضرت عائشہ صدیقہ جیسی بیوی ہوئے اللہ پاک نہ دوے عائشہ نو بیٹا بھی نہ دوے بیٹی بھی نہ دوے اور کائنات نو میسج مل جائے کہ مالی دا کم ہے پانی دینا تے بھر بھر مشکا پاوے مالک دا کم ہے پھل پھل لانا
मुस्तफा शान सहाबा शान सहाबा शान अहले बैत मौलाना ताज महमूद रिहान साहब कौन देंदा बेटे ते बेटियां बोलो चलो इसे गल नूं थोड़ा अगे टोर लैने ईमानदारी नाल दस्सिया जे रात दे 12 बजे लगे मर्द बहादुर हुंदा है कि औरत क्यों अजी साहब कोई नहीं सुनता बोलो तो सही मर्द बहादुर कोई बंदे ही सीढ़ी लांदे ने भी घर भी जाना बोलूं तो सही कौन बहादुर मर्द बहादुर के औरत बोल मैं तेन इसे रंग थोड़ी जी अल्लाह की थोड़ी जी समझा दे मर्द बहादुर है पक्की गल है चलो मैं नहीं एग्री करता कि मैं मर्द बहादुर किधर टुर पे थोड़ी जी बस थोड़ी जी जज़ाक आ देने से मर्द बहादुर आ तेन मैं दिखावा नहीं मर्द बहादुर नहीं औरत भी बहादुर हो रही है आ मैं तेन ले चला मक्का मुकर्रमा दी उन्हां फिजावां दे अंदर कि जिस मक्का शहर दे बारे अल्लाह ने ऐलान फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद व अंत हिल्लुम बिहाज़ल बलद वत्तीन वज़्ज़ैतून व तूरि सीनीन व हाज़ल बलदिल अमीन आज साडा मक्के दे बारे मक्का ते मदीना मक्का मुकर्रमा मदीना मुनव्वरा इन्हां साडे बारे साडा ईमान और अकीदा है कि मक्का ते मदीने दी क्या शान निराली है जिथे टुर डरिया लोगो कौनैन दवाली है कौनैन दवाली है अबू बकर उमर यारों कसम दवाले ने उन फुल्लन विच सुसा उस बाग दमाली है उस बाग दमाली है ते नबी दिया बीवियां मोमना दिया मावां ने हया कर दे ओ बंदा जिदा खून हलाली मक्का मुकर्रमा दी सरजमीन है एक पासे वक्त दी सुपर पावर ताकत खड़ी है जिन्नू दुनिया अबू जहल दे नाम नाल जानदी है ते इहदे मुकाबले दे अंदर गुलशन रिसालत दी एक कली मौजूद है सिनफे नाज़क मौजूद है औरत दे रूप विच हजरत सुमैया मौजूद है रज़ी अल्लाह तआला अन्हा अबू जहल ने आखिया सुमैया मैनू पता लगे कि तू कलमा पढ़ ले हजरत सुमैया ने मुस्कुरा के फरमाया है पढ़िया की है मैं कुफर दी अख च अख पा के हुण भी कहनी आ कि ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम अबू जहल बोलिया वक्त दे अपने आप नु सुपर पावर समझण वाला बोलिया मक्के दा सरदार बोलिया मक्के दा वडेरा बोलिया अपने आप नु ताकतवर समझण वाला बोलिया कहन लगे सुमैया अपने हाल ते तरस खा ले तू एक औरत है मैं ते मुमर्द मेरी ताकत नु तू जानदी नहीं हजरत सुमैया ने मुस्कुरा के फरमाया हाँ हाँ मैं औरत जरूर लेकिन तेनू पता नहीं हुण मैं कल्ली औरत नहीं मैं मुहम्मद दी सहाबिया बन चुकी हुण मैं कल्ली औरत नहीं रही मैं दामन रिसालत नाल वाबस्ता हो चुकी हुण मैं सिर्फ औरत नहीं रही हुण मैं आका दे नूरे नबूवत नाल मुस्तनीर हो चुकी मैं कल्ली एक औरत नहीं मैं सुमैया ते कमली वाले दे लड़ लग चुकी
انہیں آکھیا میں تیرے تے تشدد کراں گا، میں تیرے تے ظلم کراں گا، میں تیرے تے ستم کراں گا۔ حضرت سمیہ فرماندیاں نے تو اپنے آلہ ٹھل لال ہے، کدرے تینوں کوئی منکھ نہ رہ جائے کہ میں سمیہ تے کوئی ظلم نہ کیتا ہوئے۔ اپنے آلہ ٹھل لا کے ویکھ لے، آج تیرا ظلم ہار جائے گا، آج تیرا ستم ہار جائے گا، آج تیرا تشدد ہار جائے گا۔ تے میرے سینے میں اللہ دی توحید دا عقیدہ موجود ہے، میں سمیہ جت جاواں گی صبر کر کے، میری استقامت جت جائے گی، میری ہمت جت جائے گی۔ تے مدینے والے انہوں پتہ چل جائے گا صرف مرد بہادر نہیں ہوندا، اگر مرد دا سینہ ایمان تو خالی ہوئے، مقابلے وچ عورت دا سینہ ایمان تے اللہ دی توحید نال آباد ہوئے، تے مرد ہار جاندے نے۔ سمیہ جیسی محمد دی صحابیہ پھر چشم فلک نے وہ نظارہ بھی دیکھیا، میریاں ماواں تے بہناں تے بیٹیاں بھی موجود نے۔ اللہ ہر مسلمان دی ہر بیٹی تو شرف و حیا نصیب فرمائے، اللہ مسلمان دی بیٹی نو قرآن دی دا پڑھن دی توفیق عطا فرمائے۔ مسلمان دی بیٹی دے ہاتھ دے اندر موبائل اچھا نہیں لگدا، اللہ دا قرآن اچھا لگدا ہے۔ مسلمان دی بیٹی بغیر پردے تو اچھی نہیں لگدی، حجاب کے پردے وچ اچھی لگدی ہے۔ اللہ مسلمان دی بیٹی نو شرم و حیا نصیب فرمائے۔ چشم فلک نے وہ نظارہ دیکھیا جدو حضرت سمیہ دا وجود دو ٹکڑے کر دیتا گیا، جدو تو اللہ دی توحید دے عقیدے دی خاطر جدو حضرت سمیہ دے وجود ٹکڑے کرن تو پہلے ابو جہل ہرنا پہ کر گئے سمیہ اپنے آپ تے ترس کھا لے۔ حضرت سمیہ نو کہندے نبی نو چھڑ دے، اے مسلمان آج اسی بھی مسلمان جنہیں 1450 سال بعد پیدا ہوئے ہیں، کوئی بد نصیب آندا ہے مینوں آقا دی داڑھی سونی نہیں لگدی، او داڑھی نو کٹا کے کھالیاں وچ پیا سٹ دے۔ کوئی ہو جیا بد نصیب ہے کہ انہوں پورا سال اللہ دے گھر آنے وچ توفیق نہیں ملدی، کوئی ہو جیا بد نصیب ہے جنوں پورا سال قرآن کھولن دی توفیق نصیب نہیں ہوندی، کوئی ہو جیا بد نصیب ہے جڑا اپنی بیٹی نو پردے تو روک دے۔ حضرت سمیہ نے آکھے ابو جہل جو مرضی کہہ لے، ساری کائنات مل گئے، چاند تو چاندنی جدا نہیں کر سکتی، سورج تو روشنی جدا نہیں کر سکتی، جگنو تو کوئی چمکنو جدا نہیں کر سکتا، پھلا تو کوئی خوشبو نو جدا نہیں کر سکتا، تے پھر سمیہ نو بھی محمد دے قدمہ تو کوئی جدا نہیں کر سکتا۔ حضرت سمیہ دے ٹکڑے ہو گئے، گلشن رسالت دی کلی دے ٹکڑے ہو گئے، اس مواحدہ تے توحید پرست دے ٹکڑے ہو گئے، لیکن وقت دی سپر پاور ہار گئی تے رب دی توحید دی برکت نال سمیہ دا صبر انج ہے کہ نہیں؟ بولو سبحان اللہ کو تھوڑا ہو رکھے چل جائے، بولو بولو سارے بولو۔ حضرت عمر نو جان دے ہو رضی اللہ تعالی عنہ، حضرت عمر ہی تے کائنات دا وہ انسان ہے جنہوں اپنے بھی جان دے تے بیگانے بھی نہیں، بیگانے بھی جان دے اپنے بھی جان دے۔ شیطان نو بھی پتا ہے بھئی عمر کی شے سی، ایویں ہے آیا سی تلوار پھڑ کے اگے تلاوت کرنے والی کون سی؟ عورت سی نا، عورت سی نا، جو میں سمجھانا چاہتا ہوں عورت سی نا، گھر دی چار دیواری بند کر کے دروازہ بند کر کے قرآن میں پڑھتی سی۔ آیا عمر جیسا انسان تے انہیں آکے جدو تشدد کیتا سی بہن دے منہ تے مارے سن تماچے، پھر کائنات نے اے بھی نظارہ دیکھیا سی، ادھروں میر مار دے ادھروں بہن تھپڑ کھا کے مسکرا رہی ہے، تے حضرت عمر مار دے گئے نے۔ حضرت عمر دی ہمشیرہ فاطمہ بنت خطاب ہنس کے وہ دکھ برداشت کر دی رہی ہے۔ آخر بھی حضرت فاطمہ بنت خطاب نے عرض فرمایا عمر گل سن تو میرا کتنا ویر ہے،
خواہش ہوندی ہے کہ شالا بچھڑے نا ویر کسے دا تے نہ ہون نمانیاں بھیڑا تے جنہ بھیڑا نو ویر نظر نیا اوہ نکی دنیا تو لینا بہن دی زندگی وچ عید دا دن ہے بقرہ عید دا دن ہے یا خوشی دا کوئی ہور دن ہے اگر ماں بیٹی دے سر تے باپ دا سایہ نہیں ماں دا سایہ نہیں اڑیک دیئے کہ میرا ویر میرے دروازے تے آئے گا ہاتھ جوڑ کے کہاں گا اسی نمازاں بھی پڑھنے ہیں تے سنما پہلے صف دا نمازی ہوندے سکے بھائی نال بولنا پسند نہیں کردا پہلی صف دا نمازی ہوندے تے میاں اپنے ویر نو بلایا کنے کنے سال ہو جاندے نے اور کہندے جی یہ میرا شریک ہے حالانکہ یہ بہت بڑا کوڑ ہے بھائی شریک نہیں ہوندے بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرا دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں بہن کہندی ہے ویر عمر ہر بہن خوش ہوندی ہے میرا ویر میرے دروازے تے آیا ہے تو میرا کہو جیا ویر ہے کہ اپنے ہاتھ نال میرے منہ تے تماشے پہ مارنا ادھروں مرد جا عمر جیسا مرد اپنی بہن پہ ظلم کردا گیا ادھروں ظلم کر کر کے ہار گیا تے ادھروں ہارے آئے تے کہندے میں ہار گیا تیرا صبر جت گیا قرآن مینوں بھی پڑھا دے مرد بہادر کی عورت جدے سینے چ ایمان ہوئے اللہ دی توحید ہوئے ہن سبحان اللہ کہ تھوڑی اگلی گل کر سبحان اللہ تے جدوں انہیں آکھیا نا میں پڑھ کے سناواں قرآن دعائے کریا کر مٹیلے دے ہر گھر چلا یہ ماحول پیدا کر دے کہ سویرے ماں بھی اٹھے تے ہاتھ وچ قرآن ہو نہیں بیٹی بھی اٹھے تے قرآن پکڑ کے تلاوت کرے بہن اٹھے تے بہن دے ہاتھ وچ بھی قرآن ہوے ویر اٹھے تے ویر دے ہاتھ وچ بھی قرآن ہوے شوہر اٹھے تے شوہر دے ہاتھ وچ بھی اللہ دا قرآن ہوے جے بیوی اٹھے آکھو جی اٹھے گا تو وہ قرآن پڑھے گا کوئی بندہ زنا کرتا ہے سارے آنا بہت بڑا گندا بندہ ہے کی ہویا کہ زنا کرتا ہے بہت گندا بندہ ہے کہ شراب پیندا ہے بہت گندا بندہ ہے کی ہویا کہ جوا کھیلتا ہے تے نماز بے نمازی کوڑوں لنگ جائے بندہ آندا ہی نہیں کہ بھی وہ گناہ کرتا ہے اسی نماز تے چھڈن نو کبھی گناہ ہی نہیں سمجھتے توجہ میرے معزز سامعین تے ہن بہن نے آکھیا ویر عمر بہ پھر میں تینوں قرآن سناواں ہن بہن نے ویر دے سامنے بھائی دے سامنے قرآن شروع فرمایا کہ انزلنا علیک القرآن لتشقى الا تذکرة لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وان تجهر بالقول فانه يعلم السر واخفى ادھروں تلاوت ہوئی مکمل ادھروں چل پے آنسو آنسو سمجھتے ہو کی آندے ہو
اتھرو سبحان اللہ بولو ہو گل کہاں ایک اور اج جننے لوگ نے کدی سوچنا تنہائی چ بہ کے کہ کارج پیسہ نہ ہوگا تو سارے روندے کارج تنگی آ جائے سارے روندے اولاد آنکھیں نہ لگے سارے روندے کدی لیار کمبل چ منہ پا کے یہ سوچی کہ میں اپنے خدا تو ڈر کے کنا کروں کی خیال ہے کدی سوچ کہ میں خوف خدا تو اپنے گناہاں نو یاد کر کے میری زندگی دے 60 سال ہو گئے کہ میں کنا رویا کدی اپنے گناہ بھی یاد کیتے کدی اپنی غلطیاں بھی یاد کیتیاں پھر اگے اپنا مقدر کوئی روے تے آنسو جناب جھولی تک آن زمین تک آن پر میں صدقے جاواں اس عشق دی دنیا دے امام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی قسمت دے مقدر تو کبھی سوچیا کر کے غار سور دا منظر تے حضرت صدیق میرے نبی نو لے کے بیٹھے ہوئے نے تے ابو بکر کی پہ کر دینے اخیر میں جلے لوکی رہل تے قرآن رکھ کے تلاوتہ کر دیں میں ابو بکر اپنی جھولی دا رہل بڑھا کے وچ وجود مصطفیٰ نو سجا کے نالے تکدا جا رہا نالے قرآن پڑھدا جا رہا ابو بکر صدیق میں تیرے عشق رسول تو قربان جاواں ادھروں زیارتہ بھی ہو رہی ہے ادھروں زبان سے قرآن کے ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ہو رہی ہے تلاوت بولو تے جنوں تلاوت چنگی نہیں لگدی انہیں آکھیا میں کرن نہیں دے انہیں پتہ ہے نا وہ کون سی انہیں آ کے ماریا ڈنگ تے جدو ڈنگ لگیا جو سبحان اللہ بولو تو اگلا جملہ کہاں سبحان اللہ جدو لگیا ڈنگ تو میرا ایمان میری جان صدیق اکبر میں تصورات ہاتھ جوڑ کے کہہ رہا کوئی گل نہیں ڈنگ پیا لگدا ہے مٹیلے والے دے تے منہ چ تتی برکی آ جائے روٹی دی تے او سی کردا ہے تیری اڈی تے ڈنگ پیا لگدا ہے اے ہٹا لے پیچھے بولو نظراں ہٹا لے پیچھے ابو بکر کہندے نے مینوں مٹیلے ورگا مسلمان نہ سمجھ اے مسلمان جی محمد مصطفیٰ نال صرف محبت اظہار کرے عمل نہ کرے میں اور صدیق میں کائنات کا سب تو پہلا مسلمان سب تو بڑا مسلمان سب تو بڑا ایمان والا میں ابو بکر جو کہنا وہ کر کے دکھانا آج ڈگ مارن والے دی بھی ہسٹری لکھی جائے گی صدیق نے عشق سے بھی سبحان اللہ کہ نہیں اس آکھیا ابو بکر ڈنگ ماراں گا انہیں آکھیا مار پھر آیا ڈنگ لگیا ڈنگ تے پھر چلیا آنسو نکلے ابو بکر دی اکھ چوں آنسو تے میں کہیا پروردگار اے ابو بکر دی اکھ چوں آنسو کیوں نکلے میرا تصور رب کہندا نکلیا نہیں میں آپ کڈیا ہے کیونکہ دل تے بھی خدا دا قبضہ اکھ تے بھی خدا دا قبضہ کائنات خدا دا قبضہ مولا کیوں نکلے تے سنگت دا بڑا پکا ہے رب کہندا آنسو نکلے گا تے ابو بکر دے آنسو دا مول پوے گا مولا کیویں مول پوے گا اے مولوی روے تے آنسو داڑھی تک آ جائے گا کوئی روے تے آنسو جھولی تک آ جائے گا کوئی روے تے آنسو زمین
کر کے یاد ہے کہ نہیں؟ بولو رونا چاہیے کہ نہیں؟ بولو رمضان شریف آ رہے ہیں 2 دنوں تو بعد انشاءاللہ تیار جے کاڑے واسطے کھجور والے آخر کے لبو تیل دکاندار والا آخر کے سیزن کماؤ آخے کادا رمضان شریف آ گیا سبزی والا آخے گا لاؤ ریٹ تون کے ایک روایت تنبیہ الغافلین کی رمضان کے حوالے سے اسی میں بات کرتے ہیں توجہ دوستو حاجی صاحب قیامت دا دن ہوئے گا میزان ہوئے گا والوزن یومئذ الحق عدل دا میزان قائم ہوئے گا دنیا چ بندہ تولدا ہے نا کوئی شے تے جڑی شے وزنی ہوے او پلڑا تھلے ہوندا ہے جھک جاندا ہے نا قیامت دے دن جڑا پلڑا بھاری ہوئے گا اوتے اٹھ جائے حشر دا میدان ہوئے گا ترازو اللہ دے ہاتھ وچ ہوئے گا سجے کھبے فرشتے ہون گے ایک ایک بندے نو مادر زاد لیا کے او ننگا اوتھے او دے اعمال تولے جان گے ہر آڈیو ویڈیو جڑا دنیا چ بندہ عمل کرتا ہے اللہ سکین کر کے ساری دنیا نو دکھائے گا لمبی تفصیل ہے ایک بندہ ایسا بھی آئے گا جڑا آن تو پہلے فرشتیاں نو آکھے گا یار مینوں دوزخ وچ سٹ دو پر مینوں میزان تے نہ لے کے ادھر نہ لے کے جاؤ فرشتے آکھن گے سیدھے پابند اوتھے چلو وہ ایک آئے گا اور پیچھے آن گے اعمال تولے جان گے تے ایدیاں نیکیاں گھٹ جان گیاں تے گناہ ود جان گے تے جنہاں دی گناہ ودن گے انہاں چ کچھ لوگ ایسے ہون گے جنہاں دے فرشتے اللہ دے حکم نال انہاں دی پیشانیاں تے کافر لکھیا جائے گا اکھاں نیلیاں ہو جان گیاں زبان 70 گز لمبی ہو جائے گی سر دے والاں نال پیراں دے انگوٹھے باندھ دتے جان گے اے ایسے وی آئی پی جہنمی ہون گے اللہ آکھن گے انہاں دے نہ نشان لاؤ ایتھے نہ کافر لکھو نہ اکھاں بدلو لے چلو دوزخ ول تے جدوں دوزخ ول لے کے آن گے جڑا دوزخ تے فرشتہ کھڑا ہے اودا نام ہے مالک کی نام ہے مالک او فرشتہ کہے گا تسی کون جے توجہ کرنا او کہن گے جی اسی او تسی کون جے اوتھے تے تعارف نہیں کہ میں جرنل ہاں کرنل ہاں میں انجینئر ہاں میں پروفیسر ہاں میں ڈاکٹر ہاں یہ تعارف نہیں ہونا اوتھے یہ تعارف ہوئے گا دس تو امتی کی دا ہے دس تو امتی کی دا ہے دس تو امتی کی دا ہے تے او بندے بول کے کہن گے جی اسی او دے امتی جدی دی اللہ نے قرآن نازل فرمایا تے اللہ نے اس نبی نو ایک ماہ رمضان عطا فرمایا سی او اپنا یہ تعارف کران گے روایات الفاظ دا مفہوم ہے او دسن گے کہ اسی اس نبی دے امتی ہاں جدی زندگی جدو دے سینے دی اللہ نے قرآن نازل فرمایا جدی امت نو اللہ نے ایک ماہ رمضان دا مہینہ عطا فرمایا ہن او مالک فرشتہ کہے گا بھلا اس نبی دا نام تے دسو نا بھلا اس نبی دا نام تے دسو نا او کہن گے نبی دا نام دسیے مالک فرشتہ کہے گا ہاں ہاں نام دسو جدو تسی اس نبی دا نام دسو گے میں اللہ دی منت کراں گا میں اللہ دے سامنے تہاڈی سفارش کراں گا جیدے تے قرآن نازل ہویا جنوں رمضان دا مہینہ ملے اودا امتی دوزخ وچ جاوے تے مینوں خوشی نہیں ہونی تے ذرا اودا نام تے دسو نا ہن او بندے اوتھے نبی دا نام بھول جان گے محمد مصطفیٰ دا نام بھول جان گے مالک فرشتہ کہے گا شاباش ہمت کرو ذرا نام تے دسو نام کی ہے او بندے پھر بھول جان گے تے مالک فرشتہ کہے گا اچھا چلو میں تواڈے نال تھوڑی نرمی کرنا وا او کہن گے جناب بڑی مہربانی نرمی کرو مالک نامی فرشتہ کہے گا ذرا دیکھو نا جدا تسی کلمہ پڑھدے سو اس کلمے وچ اس دا نام آندا سی او آکھن گے ہاں ہاں بالکل آندا سی مالک نامی فرشتہ کہے گا ذرا کلمہ پڑھ کے سنا دو میں تہاڈی سفارش کر کے میں تانوں جنت ول لے جاواں گا او باوجود یاد کرن دے انہاں نوں نبی دا نام یاد نہیں آئے گا کہ جدوں نام یاد نہیں آئے گا مالک نامی فرشتہ کہے گا مینوں پکا پتہ لگ گئے تسی او بد نصیب جے کہ جنہاں نے نہ قرآن دا احترام کیتا نہ ماہ
فرشتہ کہے گا لگ گیا پتا تسی وہ بد نصیب ہو کہ جنہ دنیا نہ قرآن دا احترام کیتا سی نہ ماہے سبحان اللہ بول پھر اگلی گل دے تو مزیدار فرشتہ کہے گا تو میں وہ کلمہ پڑھ کے سناواں وہ کہنے گے جی سناؤ وہ مالک نامی فرشتہ حاجی صاحب پورا ایک کلمہ شہادت پڑھے گا کہ وہ کہنے گے تسی سناؤ وہ کہنے گے اشہد ان لا الہ الا اللہ وہ کہے گا کہ پڑھ وہ کہے گا یاد نہیں آ رہا وہ بندے کہنے گے یاد نہیں آ رہا فرشتہ کہے گا ہوں تے کنفرم ہو گیا ہے کہ تسی ماہ رمضان دی بھی قدر نہیں کی تھی تے قرآن پاک دی بھی قدر نہیں کی تھی آج ماہ رمضان تواڈے کولوں بدلا پیا لیتا ہے کہ اللہ اودیاں بددعاواں دی وجہ تو اللہ نے تواڈیاں زباناں تو محمد دا نام ہی بلا دیتے جو سبحان اللہ بولو تو ذرا اور رنگ پیش سبحان اللہ زبان پر جب محمد مصطفیٰ کا نام آتا ہے بڑی تسکین ہوتی ہے بڑا آرام آتا ہے اور محمد کا نام ہی ایسا اسم اعظم ہے جہاں کوئی نہ کام آئے وہاں یہ کام آتا ہے میرے معزز سامعین فرشتہ پڑھ سنائے گا کلمہ تے فرشتے دے سنان تو بعد فرشتہ کہے گا ہن پڑھ کے سناؤ اللہ دی قسم وہ پھر بھی نہیں پڑھ سکن گے بلا کر دوزخ میں چلے جان گے اس واسطے مٹیلے والے اپنی زندگی دے سانساں نو اپنی غنیمت سمجھ ہر رمضان دا انتظار نہ کرے اگر ہر رات نو رب کے توبہ کر کے سویا کر ہر دل نو اللہ دی اگے توبہ کر کے سویا کر کدھر عمر دی بہن نے قرآن پڑھ کے سنایا حضرت عمر دی اکھاں چوں آنسواں دے سیلاب نکل آئے نے تے حضرت عمر کہندے نے بہن فاطمہ مینوں بھی اس نبی کول لے چل جدے سینے تے اللہ دا قرآن اتریا ہے ہن بہن ویر نو لے کے نبی دے دربار چاہیے آقا لمبی تفصیل وچ نہیں جانا چاہتا آقا نے کلمہ پڑھایا تے حضرت عمر صحابی رسول بن گئے لیکن سوچے کر عمر دی ہدایت دا ذریعہ بہن دی تلاوت بنی ہے حضرت عمر دی ہدایت دا ذریعہ بہن دا قرآن پڑھنا بنے ہر مسلمان دے گھر چلا کرے ہو یا ماحول پیدا ہو جائے کہ مسلمان دی بیوی بیٹی بہن ماں سارے گھر دی خواتین اللہ دا قرآن پڑھ دیا ہون توجہ میرے معزز سامعین علماء تو ایک اللہ تسی سن دے رہے ہو میں یاد دہانی نہیں عرض کرنا چاہنا 22 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر گشت پیا کر دے تے گشت کر دیا ایک گھر چوک اللہ دی آواز آئی ہے ماں بیٹی نو کہہ رہی ہے بیٹی ذرا دودھ وچ پانی ملا لے تے جدوں آکھے اماں دودھ وچ پانی کیوں ملاواں آکھے دودھ زیادہ ہوئے گا پیسہ بڑھ جائے گا بہن بیٹی نے آکھے امی جان دی نہیں حضرت عمر دا دور خلافت حضرت عمر دا دور حکومت تے ماں نے جدوں بیٹی نے گل سنائی ہے ماں یہ گل سنن تو بعد کہندی ہے بیٹی اتنی رات گزر چکی ہے اس ویلے عمر کیڑا جاگدا ہے عمر کیڑا پیا دیکھدا ہے جیڑا اس بیٹی نے جواب دیتا میں مولوی ہاں تے مینوں وی دل دی تختی تے لکھنا چاہیے تو مقتدی ہے اپنے امام دا تینوں وی اپنے دماغ وچوں جواب فیڈ کرنا چاہیے ہر مرد ہر عورت ہر بوڑھا ہر جوان ہر بچہ ہر بچی اس بیٹی دا جملہ ذرا اپنے دلوں دماغ تے لکھنا اس بیٹی نے آکھے ادھی رات نو ماں گل کر فرامے ادھی رات نو
انہیں آخیا جی اسی جھوپڑیاں وچ رہن والے تسی وقت دے خلیفہ ہو ساڈا تہاڈا جوڑ کوئی نہیں حضرت عمر نے فرمایا مینوں ایہو جی بہو چاہیے جہدے دل وچ ایہو جہا خوف خدا ہوے ادھی رات نو بھی عقیدہ ہوے رات دے سناٹیاں چ بھی عقیدہ ہوے رات دی تاریکی تے ہنیرے چ بھی عقیدہ ہوے عمر ویکھے نہ ویکھے عمر دا خدا تے دیکھ رہا ہے نا میرا رشتہ طے ہویا اے بیٹی بہو بن کے آئی ہے حضرت عمر گھروں نکلدے سن اور فرماندے سن بیٹی ذرا او جملہ رپیٹ کر ذرا او جملہ دہرانا عمر نہیں دیکھدا عمر دا خدا تے دیکھدا ہے نا جدوں مسلمان دا عقیدہ ہوئے گا دودھ وچ پانی کوئی نہیں پائے گا لاشی رشوت نہیں لوے گا ذاتی زنا نہیں کرے گا عقل ویکھے نہ ویکھے عقل دا خدا تے دیکھدا ہے ماما ویکھے نہ ویکھے مامے دا خدا تے ویکھدا ہے ہر مسلمان جدوں اس عقیدے نال زندگی گزارے گا اونوں گناہ بھی چھڈنا آسان ہو جائے گا تے نیکی کرنا بھی آسان ہو جائے گا مرد بہادر کی عورت بولو بہادر بندہ ادو ہی بنے گا جدو دل وچ ایمان ہو اللہ دی توحید ہوئے گی کی ہوئے گی اللہ دی توحید ہوئے گی ہن سبحان اللہ بول میں گل نو سمیٹ لی کیونکہ تہاڈی بھی بس ہو چلی ہے تکڑے کو سلطان باؤ نو بھی جان دے جے کہ کوئی نہ نہیں مندے ہاں جی مندے ہو انہاں نو مندے جے کو انہاں دی گل بھی مان لیندے جے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ ساڈے ورگے غافل بندیاں نو ویکھ کے نہ جڑے اللہ تو دور رہ کے زندگی گزارن تے اڈیکن بھی ماہ رمضان آسی تے مسیتے جیسے نہیں جو دم غافل سو دم کافر تے سانو مرشد اے ہو سبق پڑھایا
اور کملی والے نال جڑی محبت ہے نا یہ ساڈا ایمان ہے۔ بس ایک آخری گل ہے، میرے ویر نے ایک شعر کی فرمائش کی سی تے میں کہ چلو کسی پڑھا وچ لیا کوئی شعر پڑھ دینا۔ حضور دی محبت ساڈا ایمان ہے نا، بولو تے صحیح، حضور دی محبت ساڈا ایمان ہے۔ جس دل وچ حضور دا پیار نہیں وہ تو مومن ہی نہیں، انجی ہے نا۔ اور ساڈا تے ایمان اور عقیدہ ہے کہ حب احمد ازلی ہی سے سینے میں ہے، میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے۔ سبحان اللہ نال تے کوئی سخی بن جو تھوڑی دیر، زبان دی سخاوت تے کرو چا مہربانی کہ حب احمد ازلی سے سینے میں ہے، میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے، اور بے سہارا نہ سمجھے دو زمانہ ہمیں، ہم غریبوں کا مدینے میں ہے۔ یہ سبحان اللہ اور اونچی تے ذرا اور رنگ بدل کے گل کر لینے، بولو بولو ذرا سارے اونچی آواز نال، ویسے ہی تھوڑا بولن کا ٹائم ہو گیا، لنگر آ گیا، بولو ذرا اونچی آواز نال کہ یاد مصطفیٰ ایسی بس گئی ہے سینے میں، جسم ہو گئی اپنا دل تو ہے مدینے میں۔ یہ جی سمجھ نہیں آئی تو سبحان اللہ کو اور رنگ پیش کر دینے، بولو بولو ذرا سارے اونچی آواز نال، لوگوں کے تو دنیا میں لاکھوں ہی سہارے ہیں، ہم کو یہی کافی ہے، سرکار ہمارے ہیں، سرکار ہمارے ہیں، اور رکھ لینا بھرم میرا محشر میں میرے آقا، رکھ لینا بھرم میرا محشر میں میرے آقا، کچھ بھی ہے میرے آقا نوکر تو تمہارے۔ راضی ہو کہ ناراض؟ راضی ہو؟ چلو ایک قربانی دو گے، پیسے نہیں میں مانگتا، حوصلے چ رہو، قربانی دو گے؟ قربانی بھائی کھڑے مولوی صاحب کی منگتے، بس ایک بندہ یہ چاہیے جدے چہرے تے داڑھی ہوئی نہیں کہ آج جو محفل چ کھڑو کے وعدہ کرے کہ میں آج تو بعد چہرے تے حضور دی سنت سجاواں۔ سبحان اللہ۔ بولو کی ہویا؟ صرف ایک بندہ، جسٹ ایک بندہ، ایک بندہ آج اللہ دے گھر چ کھڑو کہ ادھی رات نو یہ وعدہ کرے کہ میں اپنے چہرے تے حضور دی سنت رکھاں گا، تے یا اللہ جیڑا بھی کھڑو کے وعدہ کرے ان موت تو پہلے پہلے اپنے محبوب دے در اقدس دی حاضری بھی نصیب فرما، تے خواب وچ حضور دا دیدار بھی نصیب فرما۔ ساری رات بندہ محفلیں سنے، ساری رات تقریریں سنے، گل تے عمل تے مکنی ہے نا، کی خیال ہے؟ تے ساڈا یہ حال ہے، اکثر ماشاءاللہ گاڑیاں نے بیٹھے پر وچ کئی بندے ہیں نے رکھنی چاہیے۔ آندے نے بھی حضرت موسیٰ علیہ السلام دے دور چ نا ایک بہروپیہ بندہ سی، بہروپیہ بندہ جڑا لوکاں دیاں نقلاں لاوندا سی۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے کچھ بد نصیباں نے آکھیا بھی تو سارے جہان دیاں نقلاں لاندا ہے، موسیٰ نبی دی نقل بھی لایا کر۔ انہیں آکھیا گل ہی کوئی نہیں، انہیں وہ جا لباس سلایا جہو جی حضرت موسیٰ پہن دے سن، اوویں ہاتھ وچ سوٹا پھڑ لیا، اوویں ہی ٹرے تے جدوں حضرت موسیٰ علیہ السلام دے کولوں دی لنگھے تے حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا یا اللہ بڑا بے نیاز ہے،
اب میرا گستاخ میریاں گستاخیاں کرتا ہے، میریاں نقلاں لاندہ ہے تو انہوں آندہ ہی کچھ نہیں۔ اللہ پاک نے فرمایا موسیٰ ہر ویلے جلال اچ نہ رہا کر، کوئی گل نہیں جو کرتا ہے کرن دے، آخرے دی رسی میرے ہاتھ چاہیے نا۔ وہ جدو وقت آیا نا، جدو حضرت موسیٰ علیہ السلام تے آپ دے ساتھی دریا کراس کر گئے، اے بہروپیہ فرعون دی ٹیم وچ شامل سی، فرعون تے فرعون دی ٹیم ساری غرق ہو گئی، اے بہروپیہ سمندر کراس کر کے پھر کنارے تے آ گیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے کہا بے نیاز اللہ، جڑا تیرا دشمن سی انہیں آکھیا آمنا بربی ہارون و موسیٰ تے انہوں ٹوبیاں دے دے کے مارے ہیں، تے جڑا میرا گستاخ سی انہوں پھر چھڑ دیتا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ میرے کو پوچھتے سے میں چھڑیا کیوں ہے؟ اللہ دی دسنا کیوں چھڑیا ہے؟ فرمایا موسیٰ انہوں کیویں ماردا؟ میں اندے وال ویکھے لباس ہے تیرا لباس دا رنگ نظر آیا ہے، داڑھی تیری داڑھی دا رنگ نظر آیا ہے، پگڑی تیری پگڑی دا رنگ نظر آیا ہے، جدے چ تیرا رنگ نظر آوے تے میں انہوں غرق کراں، تے اے جدے چ کلیم اللہ دا رنگ نظر آوے میں انہوں کیویں برباد کر سکنا؟ تے جس مسلمان دی زندگی چ محمد رسول اللہ دی سیرت دا رنگ ہوئے گا، غمی وچ خوشی وچ کھان وچ پین وچ جاگن وچ سون وچ، تے اس بندے نو اس امت نو اللہ برباد کرے گا؟ نہیں کرے گا۔ بس دوستو گل عمل تے مکنی ہے، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔ اللہ اکبر ٹھیک ہے۔ محمد عزیر بن محمد اشرف، عبد الرحمن بن غلام رسول، نعمان بن منظور، یاسین بن محمد